وسیم دوکی صاحب آف شاہ شہر کہ اج منیا شام اے بختاں دی، کدی سجن سویرا رہیا۔ کہ اج منیا شام اے بختاں دی، کدی سجن سویرا رہیا۔ متاں سمجھیں جٹ دا جٹ وسیاں، سنگ وقت وڈیرا رہیا۔ تے جیہڑے محل اچ رہ کے تک نوں پوندی، اتھے ڈھول بسیرا رہیا۔ جنوں اج توں ضیا سردار آہدا ہے، میرے کول مزیرا رہیا۔ اللہ مدد کرے تاں جے تائیں ساہ ہن، تیری نوکری توں ہرساں نہیں۔ بھاویں درد جہان مخالف ہویا، تیری خالی کنڈ کرساں نہیں۔ پوے خون دی لوڑ تاں جی بسم اللہ، کسی موڑ تے سر چھکساں نہیں۔ جے فرق کیتے ہوئی تاں کوڑ نہ سمجھیں، تن ڈھونڈیاں وی لبھساں نہیں۔ جناب پیر سید عمران شاہ ہاشمی صاحب دی فرمائش تے دوہڑا، بھائی آلی حکم دی تعمیل کریندے ہویاں۔ بھئی تیرے نالوں بخت وی ڈھیر ہیسے، تیرے نالوں پھردی ڈھیر آں۔ تن پک لگ ویسی ٹکر پیوں، اساں یوسف آپ ہنیر آں۔ تے متھا کسے دیوں لا کے ویکھ لویں، تیتھوں چوکھے سجن دلیر آں۔ توں اپنی جوہ دا شیر ہوسے، اسی اپنی جوہ دے شیر آں۔ میں نظر دوہڑا بھائی، ایہ بیٹھے بیٹھے ذہن وچ آ گیا بھائی۔ مس لاہندیاں بن بن ماش گیا اے، کدی ہائی توں رشکہ چلدا۔ اک او پنجاں والا نوٹ وکھایا اے، بھج کے انہوں توں آئیں دی پچھوں رلدا۔ تے ڈھول ڈٹ کے تے کماد گیا، جتھے ہاں سٹا جھلدا۔ آ بین لنا اٹھ کے ساڈی زمین پھد لئی اے، کدی توں تھلوں نہ ہلدا۔ جی، پیر مانی شاہ صاحب، تہاڈی نظر دوہڑا کہ بھائی جیہڑے قول پرست انسان ہوندے ہن، سدا قول تے پہرا دیندے ہن۔ تے متھے لگن نہ لگن مصیبت تے سجناں دی کنڈ سجنیندے ہن۔ تے ہکو سنگتی رب لجپال چ دیوے، اس سہ منتاں لوک منیندے ہن۔ او چنگے لگدے آں مگر تاں دار دا چند بندے زندگیاں گال چھڑیندے۔ تے عمر بھائی صاحب، تہاڈی نظر دوہڑا ہے کہ اللہ پاک دی ذات دی سختی ہے، پر ہوش اچ ہاں، بے ہوش وی نہ۔ جیو۔ سجناں دے قدماں اچ رہنے آں، سرعام وی نہ، روپوش وی نہ۔ واہ جی واہ۔ جیہڑا ہک واری جی کرے 100 واری، گل سندے آں خاموش وی نہ۔ ڈھنگی ہر نوں تھبیاں پائی ودی اے، ایڈے درد ضمیر فروش وی نہ۔ آہا۔ واہ جی واہ۔ جناب بھائی فیضان صاحب، بھائی علی قمر صاحب، بکھر باہر۔ بھئی اکھیں نوٹ کے تے اتھے وس پئے ہاسے، ساڈا چن اعتبار پٹایا ای۔ دس پے گئی اے میریاں دشمناں نوں، کن صدقے کول بہایا ای۔ تے ساڈے یوسف مان تروڑے نی، ساڈا سر نیواں کروایا ای۔ سپاں وانگوں اپنی فطرت دا بہوں چرکا اثر وکھایا ای۔ جی بھائی چوہدری طاہر ہنجرا صاحب، جنہاں جنہاں وی کیتا ہے بیلی، اوہ ودے آہدن اے پیار اجاڑ چھڑیندا۔ رلے وتو تاں ٹھیک ہے، نہیں تاں سیک جدائی دا ہڈیاں تائیں ساڑ چھڑیندا۔ ادھے مٹھے ہوئے قیس تے مجنوں بندن، گھاتی دی دھاڑ چھڑیندا۔ بندہ ڈھاندا ای یوسف منہ پرنے، اتوں ملخ لتاڑ چھڑیندا۔